انٹرنیشنل کبڈی کھلاڑی دے چیلے کروان لگے جے بلے بلے، دھن دھن بہہ جا بہہ جا۔ جناب چودھری اصغر بھولا صاحب، آہ منڈا سب توں اگے لگیا ہویا ارباب فوجی، محکمہ پاکستان آرمی، 131 ایس پی یونٹ نوجوان دا، جیہڑے یونٹاں دے میچ وی بلے بلے کروا کے آیا۔ اوہدے نال نال سیالاں دا پت کاشی سیال، محکمہ پاکستان آرمی، اور نال نال اویس گجر، آہ دیکھ رہیا 290 والا، اور سٹائل کبڈی کھلاڑی جانی اندرا، مہر پرویز دی اکھ دا تارا، مہراں دا پت دیکھ رہیا کھیڈ میدان دے وچ بالکل تیار بر تیار۔ چودھری نور ماہی صاحب بہت پیار کردے نیں اس نوجوان دے نال۔ جانی اندرا 284 والے ناں توں وی جانیا جاندا۔ استاد عبدالخالق ٹونی دا شملہ اچا کردا ہویا۔ اس توں پچھے آ گیا بلال فوجی، محکمہ پاکستان آرمی، 291 لاہوریاں۔ آ گیا دیکھ رہیا تنظیم مہر، 36 گروپ والا منڈا کھیڈ میدان دے وچ آ گیا دیکھ رہیا۔ اس توں پچھے وکی، مہر وکی آ گیا 291 والا کھیڈ میدان دے وچ۔ اور دوجے پاسے دیکھ رہیا سیٹھیاں دا پت کھیڈ میدان دے وچ بلے بلے کرواؤن واسطے چاچے اسلم سیٹھی دا پت نکلیا باہر، عبدالرحمن سیٹھی، جو وڈے کلباں چ نت میداناں چ منڈا کوکے جڑدا دیکھ رہیا بھائی۔ کھیڈ میدان دے وچ پورا سیٹ، دھن دھن بہہ جا بہہ جا کرواؤن واسطے۔ نال دیکھ رہیا بھولا جٹ اور ایہدے دے نال نال پوری ٹیم دا دھنواد کردے۔ راجہ فروخ زندہ باد، رانے ماجد دا چھندا شاگرد۔ گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی۔ مہری جوڑا، پوری ٹیم دا دھنواد کردے، شکریہ ادا کردے۔ ویلکم جی آیاں نوں۔ گراؤنڈ کلیئر بھا جی، گراؤنڈ کلیئر۔ گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی۔ کہ کھیڈ کبڈی دا مترو نظارہ ہون لگا اے، میری دھرتی دا ہر اک گبھرو ستارہ ہون لگا اے۔ اور بھائی بلال صاحب 336 والے، اوہدا یار میاں حامد 517 والا کرائے گا بلے بلے، دھن دھن۔ بھا جی، آہ بندے کدھر نکلی جاندے جے؟ او لین توں باہر بہنا پتر۔ انتظامیہ سخت ہو جاؤ۔ لین توں باہر ہو جاؤ یار، مہربانی۔ اینا خرچہ جیہڑا اسیں ایڈا تگڑا میچ کرایا تہاڈے واسطے ای آ، مہربانی۔ گراؤنڈ جیہڑا کلیئر رہن دینا۔ استاد خالد صاحب، بڑی مہربانی، 290۔ Hello, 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 hello. جیہڑی بھا جی پہلی لین لگی اے، مہربانی، اوتھے دوست نے بہنا وا۔ آہ گراؤنڈ کلیئر کر دیو، گراؤنڈ کلیئر کر دیو۔ مہری جوڑا دے چودھری اصغر بھولا صاحب، ضلع ٹوبے دے وچ منڈا ٹاپ the reader آ مہری جوڑا۔ اس منڈے نوں موٹر سائیکل دے نال مان سمان کیتا گیا۔ اور دیکھ رہیا تمام دوستاں دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ ملک اللہ بھائی صاحب، بڑی مہربانی۔ ایہہ وی بہت مان کردے نیں، گراؤنڈاں چ جا کے پلہ خرچ کردے نیں ساڈے مہان متر آ، سدا بہار پروموٹر۔ گراؤنڈ کلیئر، مہربانی۔ بھا جی، مائیک جتھے اگے چلے، اوتھے چلن دے۔ جتھے بھائی پہلاں مائیک چلدے، اوتھے چلن دیو۔ توصیف چیمہ جی، بڑی مہربانی، تہاڈی محبت نوں سلام آ، جو اج بہت ودھیا اکٹھ بائی جی، تقریباً لائلپور فیصل آباد دی دھرتی توں بہت دوست ساڈے تشریف لے کے آئے آ اج دا کبڈی کپ ویکھن واسطے۔ آؤن والے تمام متراں دا شکریہ۔ رہن دے اینوں، ڈگدا آ رہی اینوں۔ Hello, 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 hello. اوہ منڈے نوں دینا باجوے۔ کیہنوں؟ اوہ باجوے نوں دینا۔ آہ اوہدی دینا۔ آہ تار پھس گئی، پچھے کھڑا، کڈھ دتی باہر۔ بالکل لائن دے اتے چڑھ گئے بھرا، 2-2 فٹ چھڈ دیو بس، مہربانی۔ بھرا جی پلیز یار، تہاڈے کرکے رولا پؤگا، کسے پلیئر اتوں ڈِگ، سٹ لگو کسے نوں۔ سو بینتی اے، تھوڑے تھوڑے بھرا لائن چھڈ دیو بس۔ بھالو، بھالو 291 والا۔ بھالو کیمرے دے سامنے آنا۔ ساڈے گمبھیر بھا جی صاحب کینیڈا والے اور فوجی ذیشان صاحب، ایہناں دی طرفوں بھالو دا ہر جپھا 200 ڈالر دا ہوئے گا۔ ایہہ نوٹ کر لینا تسیں۔ ساڈے مہان پروموٹر وی لائیو جڑ چکے آ۔ تمام دوستاں دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ Hello, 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 hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع پروردگار کے پاک نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ کہ ذات رب دی ہے جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ کہ ذات رب دی ہے جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش مولا تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ تاں 70 اونٹاں دی بخشی مہار حیدر، ایسا خیر سخی لجپال کوئی نہیں۔ میرے نبی دی مثل جہان اندر، بھیجی رب نے دوسری آل کوئی نہیں۔ میرے نبی دی مثل جہان اندر، بھیجی رب نے دوسری آل کوئی نہیں۔ اللہ پاک دے اچے سچے ناں توں جو ہر چیز دا مالک ہے، خالق ہے، پالن ہار ہے۔ لاتعداد درود سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات اتے، رجھانے شہر دے سارے واسیاں نوں اور لانبھ دے علاقیاں چوں نال سارے کبڈی پریمیاں نوں، فٹ بال شوقیناں نوں ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ بہت زیادہ شکریہ۔ جتھے تک رجھانے دا نام ہووے، اوتھے اک شخصیت دا نام ہوندا ہے چوہدری اسجد بھولا صاحب۔ اک نگھی شخصیت، اک اچھی شخصیت اور ہمیشہ لوکاں دلاں چ وسن والی شخصیت۔ رب ہور عزت اور زندگی چ اضافہ کرے۔ اوہناں دیاں مہربانیاں نال ہمیشہ اسیں رجھانے چ آئے آں، رجھانے دے کھیڈ کپ ویکھے نیں، سو اپنا شکریہ ادا کردے آں۔ یار اک اعلان سن لو بھرا سارے، دوویں ٹیماں ہی۔ اک اک کوچ ہوئے گا دوواں ٹیماں دا، ریفری ہون گے، پلیئر ہون گے، باقی جیہڑے آ فالتو بھرا نیں کپڑیاں والے، سارے باہر چل جاؤ۔ چاہے رجھانے دے آ، چاہے ٹیماں نال سپورٹر آئے آ، سارے بھرا باہر چل جاؤ، سکون نال باہر بہہ کے میچ ویکھو۔ ساڈے بہت زیادہ مہمان آئے آ پچھے، تے بھولا صاحب دے نال نال۔ بٹھاؤ۔ علی بھائی، آہ جیہڑے اپنے دوست نیں، ایہناں نوں بٹھا دیو، مہربانی۔ پچھے اپنے مہمان بیٹھے آ، بچے وی بہہ جاؤ۔ چوہدری نور ماہی صاحب، 284 والا اکٹھ بن گیا، ماشاءاللہ بہت ودھیا اکٹھ بنیا۔ ساڈے پنجابی متر جو ساڈی پنجابی ورثے دے نال محبت کردے نیں، کبڈی نوں پسند کردے نیں، وکھ وکھ پنڈاں توں، وکھ وکھ شہراں توں آؤن والے ساڈے پنجابی دوست، سب دا دھنواد کردے ہوئے چوہدری مبارک علی ماکھا جٹ صاحب، بڑی مہربانی، رانا افضل صاحب اور بھائی کاشی جٹ صاحب، بڑی مہربانی۔ چوہدری فیاض جٹ صاحب 290، جناب چوہدری فیاض جٹ صاحب، بڑی مہربانی، 290 توں آئے ہوئے تمام سنگت دا شکریہ ادا کردے آں۔ بھائی ہن گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی، گراؤنڈ کلیئر کر دیو، میچ شروع کرائیے۔ کہ جد سجدا کبڈی دا میدان تے سیر سیر لہو وہدا، جدوں کچھے پاؤندے ہوئے گبھرو جوان تے سیر سیر لہو وہدا۔ ہون لگی جے بھائی جی کبڈی والے بلے بلے، دھن دھن تے بہہ جا بہہ جا۔ گراؤنڈ کلیئر کر دیو تاکہ آپاں میچ شروع کروا دئیے۔ ہاں جی، ساؤنڈ والا تھوڑی جیہی ویرے لئی اکو دے تھوڑا جیہا سیٹ کر دے بھائی۔ فالتو بندے باہر یار، ایتھے وی کسے نوں میں کھڑا نہیں ہون دینا۔ پچھے مہمان بیٹھے آ، میں ایسے کر کے ایتھے کھڑا ہویا۔ کوئی بندہ سٹیج دے سامنے نہیں کھڑا ہوؤ گا۔ ایہہ بینتی ہے تہاڈی کہ ساڈے جیہڑے پردھان بیٹھے آ، میچ دیکھن ہی آئے آ۔ اور چوہدری شانی رندھاوا، ٹوبے دا جھوٹا پروموٹر جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ چوہدری شان اعظم شانی رندھاوا صاحب، چوہدری اسجد بھولا صاحب جناب، آل مدینہ فلنگ سٹیشن دے اونر، آل مدینہ گارڈن دے اونر جناب، بہت بہت زیادہ سواگت ہے۔ اور دعوت اعظم مارکی ٹوبہ، چوہدری شانی رندھاوا صاحب جناب دیاں محبتاں پریتاں دا بہت بہت زیادہ سواگت ہے۔ لے وی بھائی، 10، 12 بندے گراؤنڈ دے وچ فالتو آ۔ ایداں نہ کرو یار، کبڈی کلیئر ہون دیو، باہر نوں آ جاؤ سارے بھرا۔ جنی دیر تائیں بھائی گراؤنڈ کلیئر نہیں ہونا، اونی دیر تک میچ نہیں شروع ہونا، مہربانی۔ اور بلال جٹ وی ساڈا کہندے اج گراؤنڈ چ پوری بلے بلے کروائے گا۔ اور حاجی لیاقت صاحب سعودی والے، حاجی شاہد صاحب سعودی والے بہت مان کردے نیں۔ ایہہ جھوٹے پروموٹر نیں بلال جٹ دے۔ بلال جٹ، اک واری ہتھ کھڑا کر دے نوجواناں، تاڑی مار دے جٹ دے ناں دی۔ آن والے سمیں دا سٹار کبڈی کھڈاری۔ اج انشاءاللہ پوری بلے بلے بہہ جا بہہ جا ہوئے گی۔ گراؤنڈ کلیئر کر دیو بھا جی، میچ شروع کرائیے۔ مہربانی، فیر بینتی کیتی جاندی اے، گراؤنڈ کلیئر کر دیو۔ جناب چوہدری آصف بھولا صاحب، کہ کسے نیچ دے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ اعتبار تے نقلی موندری وچ نگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ بلے بندے جلدے نیں رستم، پانی تے اگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ اوہ بن رسیاں نال جتیندے ہن، ڈنگ رکھن دا فائدہ کوئی نہیں۔ اور ہمیشہ اوہناں دے موڈھے نال موڈھا جوڑیا شانی رندھاوے صاحب نے اور چوہدری نور ماہی صاحب اور انشاءاللہ سدا بہار پروموٹر۔ اور اسیں مس کر رہے آں رمضان پرویز صاحب، جیہڑے اس دنیا توں رخصت ہو گئے۔ رب سوہنا جنتاں چ گھر کرے۔ ہمیشہ سنگت نال دیکھیا سی جو بہت محبت سانجھی کردے سی، اس دنیا توں رخصت ہو گئے۔ رب سوہنا جنتاں چ گھر کرے۔ اور بھائی ہن گراؤنڈ کلیئر کر دیو۔ بڑی مہربانی جناب، تمام دوستاں دا شکریہ ادا کردے آں۔ اچھے انتظام توں خوش ہو کے جناب دی طرفوں مان سیوا محبت، چوہدری اصغر بھولا صاحب، بڑی مہربانی، 1000 روپیہ مان پجیا۔ اور چوہدری نور ماہی صاحب، بڑی مہربانی، ایہناں دی طرفوں وی 1000 روپیہ میرے واسطے حوصلہ افزائی محبتاں دا شکریہ۔ دھن بھاگ خدمت جی آیاں نوں۔ تیزابیہ پانی پلاؤ گراؤنڈ دے وچ۔ لائٹاں ویرے ساریاں چلا دے۔ کہندا سینے دے وچ لڈیاں پاؤندے، کہ سینے دے وچ لڈیاں پاؤندے دل پنجابی گبھرواں دے کناں دے وچ پے جاندا ہے۔ جد وی ناں کبڈی دا رجھانے دی دھرتی تے کپ سجیا گل دسدا اے۔ ویکھو جگ تے شملہ ہویا جنہاں تاں کبڈی دا، رجھانے دی دھرتی دا کپ ایہہ گل دسدا اے۔ ویکھو شملہ ہویا جگ تے تاں کبڈی دا۔ دوناں ٹیماں دے وچ ویرے چوٹی چوٹی دے ریڈر، ٹاپ ٹاپ دے سٹاپر۔ کہندا ویکھ پڑ وچ پھردے آ شیر سجنا، جو انساناں دے ہونے اج فیر سجنا۔ ویکھو کون کنوں کردا ہے ڈھیر سجنا۔ سچے بادشاہ ایہناں تے ہے مہر سجنا، سچے بادشاہ دی ایہناں تے ہے مہر سجنا۔ اور اج دتے ٹوبے والے دا چوہدری مبارک علی ماکھیل نوں 50,000 روپے دا مان سیوا ہونی ہے۔ میاں وسیم دی جناب چوہدری شانی رندھاوے ولوں 10,000 روپے نال جیہڑا مان سمان ہونا ہے۔ سو ساڈے ایہناں جناب پروموٹراں سر سر ہے۔ بھا جی کبڈی پواؤ، مہربانی، گراؤنڈ کلیئر کر دیو، میچ شروع کرا دیو۔ پہلی کبڈی پوا دیو، مہربانی۔ آن والے تمام دوستاں دا شکریہ ادا کردے آں۔ اور دتا ساڈا ویر ٹوبے والا دا 50,000 روپے دے نال مان سنمان ایسے گراؤنڈ دے وچ، ہال دے وچ۔ میاں حسین صاحب پنجابی میڈیا والے، ایہناں دا وی 10,000 روپے دے نال مان سنمان کیتا جائے گا۔ شانی رندھاوا صاحب 328 والے، ایہناں دی طرفوں، اور بھائی حافظ شہزاد صاحب، ایہناں دا خوبصورت ٹرافی اور پگ دے نال مان سنمان کیتا جائے گا ہاف دے وچ۔ بھا جی پہلی کبڈی پواؤ، پہلی کبڈی۔ اقبال بالا جٹ وی کہندے تیار آ۔ اور جناب چوہدری اللہ دتہ ایڑی صاحب، ایہناں دی طرفوں حافظ شہزاد دا 5000 روپے دے نال مان سنمان اور میرے واسطے وی مان سیوا محبت پجدی آ۔ بڑی مہربانی جناب دا، شکریہ ادا کردے اچے طور تے۔ جی، جناب حافظ ڈاکٹر شعیب ایڈووکیٹ صاحب، جناب میاں احتشام حکیم صاحب آف آسٹریلیا، اوہناں ولوں جناب 5000 روپیہ میرے لئی اپڑیا۔ جناب حافظ ڈاکٹر شعیب ایڈووکیٹ صاحب اور میاں احتشام حکیم آف آسٹریلیا، ایہناں ولوں جناب ساڈے لئی، میرے لئی 5000 روپیہ جناب حوصلہ افزائی، انعام دا، محبتاں دا بہت بہت جی شکریہ سارے متراں دیاں۔ اور چوہدری اصغر بھولا صاحب، نام ہی کافی ہے، جناب اوہناں دیاں محبتاں نوں سلام۔ ہمیشہ رجھانے دی دھرتی نال وفا اور اپنی دھرتی دے نال ایہہ جیہڑیاں کھیڈاں نال پیار، چوہدری اصغر بھولا صاحب دا وڈا پن ہمیشہ ساڈے دلاں وچ وسوگا۔ اور چوہدری شانی رندھاوا صاحب، چوہدری نور ماہی صاحب، سارے متراں دا بہت بہت جی سواگت۔ جیہڑے میرے سٹیج تے پردھان جی اپڑے آ، جنیاں پگاں چدھراواں بیٹھیاں۔ اور جناب اج نمبراں والا تے بائی پہنچو، مہربانی۔ اور اج حافظ شہزاد دا جناب ہیرا بیل گروپ، ثاقب گل صاحب 307 والے، شہزاد ٹھیکیدار صاحب 345 والے، اوہناں ولوں جناب 7 فٹی ٹرافی نال جیہڑا مان سمان حافظ شہزاد دا انشاءاللہ ہوؤگا۔ حافظ جی، ڈھیر ڈھیر ساریاں ودھائیاں تہانوں وی۔ میں وی نمبراں والے آ جا یار، کیہڑا نمبراں والا؟ نمبراں والا بٹھاؤ۔ اور تہاڈی ساڈی دھرتی دا اوہ ہیرا جیہدی چمک ویرے پورے پنجاب چ اصل مانی مہر رجاڑے والا۔ اج کل دے نویں ریڈراں دے وچ سر کڈھواں نام مانی مہر رجاڑے والا۔ تے اسجد بھولا صاحب اک دا، تے اسجد بھولا صاحب نے رجاڑے دی پہچان بنائی آ۔ ہن آہ منڈا جیہڑا ویرے سپورٹس دے وچ رجاڑے دی دھرتی دا نام اچا کر رہیا اے، مانی مہر رجاڑے والا۔ نال جانی ادھر آ، نال میں ویہنا پیا فوجی ارباب اویس بسوا، جناب دانا جٹ، میری جوڑا، کدی شانی رندھاوے دا چہیتا ریڈر، پچھلے دناں چ شانی رندھاوے ولوں ویرے ہونڈا 70 موٹر سائیکل مان سمان وی کیتا گیا میری جوڑے دا۔ نال نال میں ویہنا پیا ایس ویلے بلال جٹ، عتیق ورک دا چھیندا شاگرد، 245 تلونڈی والا۔ لے بئی سوہنا سیٹ آ دوناں پاسے، جت ہار رب دے کول۔ کیہڑی ٹیم اج دا ایہہ میچ ون کردی اے، مقدراں چ ہونی اے۔ اور اوہ دھرتی دی ککھوں جنم لیا، جیہڑی دھرتی دی ککھوں شکیل جٹ شہید نے جنم لیا سیگا۔ بالا، اوہ وی ساڈے گراؤنڈ دے وچ آ، جھیری آ، منصور جٹ آ۔ پا گیا جی گراؤنڈ دے وچ۔ اور چودھری اسجد بھولا صاحب، چودھری شاہ، سنگت جنیاں پردھان، جنی چدھراواں دھرتی، چودھری اسجد بھولا صاحب دے اس نگر دے وچ تہاڈا سواگت اے۔ اور پروفیسر سعید صاحب، پروفیسر سعید صاحب، علی بھائی، ایہہ ساڈے اوہ انسان آ، چاہے فٹ بال دا میچ ہووے یا کبڈی دا میچ ہووے نا، ویراں نے ہمیشہ محبت سانجھی کیتی۔ جداں چودھری اسجد بھولا صاحب محبت کردے نیں، ایہہ وی بہت پیار کردے نیں گراؤنڈاں دے نال۔ اور رانا غلام سرور صاحب، بڑی مہربانی۔ اور نال نال جناب شکریہ۔ اور ویکھنا پئے گا میری جو نال دیکھ رہا، سیٹھیاں دا پت وی تیار آ، ویکھنا پئے گا پہلی ریڈ کیہڑا نوجوان پائے گا، کیہڑا کرائے گا بلے بلے، دھن دھن، بہہ جا بہہ جا۔ اج دیکھ رہا بائی جی، بہت ہی خوبصورت ماحول بنیا ہویا۔ سری لدھیانے دی لجاں والی بھاگاں والی دھرتی آ، جتھے آن کے جناب مانی مہر دی پہلی ریڈ، حافظ شیخ صاحب ڈاکٹر صاحب ولوں 5000 دی، میاں تشام ٹیم آسٹریلیا ولوں 50 ڈالر دی۔ پہلی ریڈ جیہڑی پے گئی اے مانی مہر دی کہ پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال میں کھہن چلیا، رب سوہنا جے مہر کرے تاں اچی تھاں تے میں بہن چلیا۔ لے بئی اک واری رجانے والے تاڑی مارو اپنے پت لئی۔ مانی آ جا، دو قدم چل کے بھرا ساڈے ولوں۔ دتا جاؤگا مانی مہر نوں ایس ویلے۔ سو وڈی مان سیوا۔ آ گیا جے دانا جٹ، آ گیا جے عدنان دانا جٹ، اگے کھڑا جے بھولا جٹ، اگے فاروق راجا، اوہ لگا جے راجا چیمپیئن آف ٹوبا، پر جٹ دے پاسے پوائنٹ the کردا ہویا وادھا۔ اور ایدھر دیکھ رہا شانی رندھاوا صاحب، آہ تہاڈا چہیتا ریڈر آ گیا، میری جوڑا، 295 دیوی داس پورا، چڑھ وی راجپوتا بول ذرا دھاوا۔ تمام مہماناں دا دھنواد کراں گے، شکریہ ادا کراں گے۔ پروفیسر سعید صاحب، بڑی مہربانی، 1000 روپیہ حوصلہ افزائی۔ آہ دیکھ رہا منڈا جٹ ویریا ہویا، راجپوت تے جٹ، جٹ تے راجپوت، بلے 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 بلے۔ شاباش شاباش نی کبڈیے، بلے بلے نی کبڈیے۔ اور دوسرے پاسے کاپیاں، بھائی کاپی والا بندہ کتھے، نمبر لکھو مہربانی۔ ویکھنا پئے گا، کہندے نکلیا بسریاں دا پت، فیمس کبڈی کھلاڑی ایہہ بھائی جنید صاحب والا وی مان کردے اس نوجوان تے۔ چل وی اویس بسرا، کہ سانوں لگدا سی ساڈے گھرے آؤن گے، ساڈی کلی چ ضرور پھیرا پاؤن گے۔ اسیں کچا ددھ رکھیا سی کاڑھ کے، تے سجن گوانڈھوں مڑ گئے۔ اسیں چادراں وچھاؤندے رہے جھاڑ کے، تے سجن گوانڈھوں مڑ گئے۔ لائتا ایڈی صاحب، آہ منڈا وی فیمس کبڈی کھلاڑی آ، لکھاں دیاں کھڑی دا کردا ہویا وادھا جی علی بھائی۔ ہاں جی، پوائنٹ نہیں لکھ رہے کوئی؟ ٹھیک اے، لکھدے پئے بھائی جی، تھوڑا جیہا ٹائم آؤٹ جیہڑا اے ساڈے آفیشل پینل ولوں آ۔ لے وی میچ جیہڑا نا جاری رکھو۔ میچ جیہڑا اے، میری تھوڑا تھوڑا پلیز، چھوٹے بہہ جا، تیرا آپریشن ہویا، بہہ جا پت، پلیز don't mind. چاچا جی تسیں وی سیانے بیانے، ادھر وی جا، تھوڑا تھوڑا پچھے یار، مہمان بیٹھے آ یار، تھوڑا تھوڑا پچھے یار۔ لے وی آ گیا جٹ، آیا ای جٹ، کدا ہرا پایا، چٹا چویا، جد ویاہ کے چھڈی، دیکھ اج کھیڈنا جٹا۔ جٹاں دا پت کبڈی، بلال جٹ، حاجی لیاقت صاحب، حاجی شاہد صاحب فوجی والے، اوہناں دا چہیتا، ایس ویلے فارم کردا ہویا پاندا، عتیق ورک the شاگرد۔ دوجے پاسے آ گیا 320، جس دھرتی توں شکیل احمد جٹ شہید ورگے ماہواں نے ہیرے جائے سی گے، اوہ دھرتی دا جایا آ گیا بالا 20 والا، بولدا ہویا دھاوا ایس ویلے بھولا اک چک والا، فاروق راجہ وی کھڑا، ارباب وی کھڑا، بھالو وی کھڑا۔ کیہڑا ٹھل پاؤندا بالے نوں، کیہڑا سپیڈ تے نتھ پاؤندا؟ اوہ لگا ای بھالو، بھالو دا بالا، پوائنٹ بالا جوڑدا ہے جناب 409 آزاد کبڈی کلب دے کھاتے۔ آ گیا جانی اندرا دیکھدا، چودھری نور ماہی صاحب، آہ منڈا جانی اندرا جیہڑا 284 والے میچ تے وی بہت ستھریاں کبڈیاں پاؤندا۔ اگے دیکھدا 409 دا بائی مکمل سیٹ کھڑا۔ استاد فرخ ریاض فرخی مان کردا ایہناں نوجواناں تے۔ ویکھنا پئے گا کیہڑا منڈا کرائے گا بلے بلے۔ جناب رانا افضل صاحب، بڑی مہربانی۔ چودھری مبارک علی ماکھا جٹ، کاشی جٹ صاحب، آہ وارا ویکھن والا جے۔ منصور جٹ، ٹرائی پوری، بلے بلے والا ماحول۔ ڈھاہ کے اتے بہہ گیا مجددا، مجھ نوں مسالہ دئی دا، بلے بلے ہوندی ہوئی کھیڈ میدان دے وچ۔ ہن تے بالکل قریب حاجی عبدالباری رندھاوے دی وسل تے نمبر جانی اندرے دے کھاتے۔ آ جا جانی آ جا، 1000 روپیہ جناب ڈاکٹر شیخ صاحب ولوں جاؤ گا۔ اور جناب آ جا جانی آ جا۔ جانی انعام لے بئی اپنا۔ آ گیا پھانا جٹ، چل وی جٹا بول ذرا دھاوا۔ دیکھدا جٹ وی بائی جی، پوری آئی تے آیا ہویا، اگے وی چار انمولے ہیرے۔ بھولا جٹ کھڑا، اج پوری بلے بلے کروائے گا منڈا۔ راجہ فاروق، لگ گیا بھولا جٹ، لیکن پوائنٹ جو ڈھاوی دے کھاتے، پوائنٹ کبڈر دا۔ پوائنٹ پھانے دا۔ آ گیا تہاڈی دھرتی دا ہیرا پت، آ گیا سٹار چودھری اسلم دا شیر پت آ گیا یار سمے ماڈی مین جانے والا، کدا کوڈی کوڈی کردا آ گیا میدان وچ، ٹکرے جرأت ہے اج کیہڑے ساہن وچ، ہتھ لا کے وانگ بجلی دے جاؤں گا، ہتھیاں تے جا کے فیر بکرے بلاؤں گا، ہتھیاں تے جا کے فیر بکرے بلاؤں گا۔ آہ دیکھیا جاندا مانی مین جانے والا، تہاڈی دھرتی دی شان، پوائنٹ دا کردا ہویا وادھا۔ بھائی، آہ جیہڑے بندے نا، مہربانی بہہ جاؤ یار، پچھے مہمان بیٹھے آ۔ علی بھائی، آہ جیہڑے تہاڈے کیمرے دے نال بیٹھے نا بندے، ایہناں نوں اٹھا دے، مہربانی۔ بھائی، میں تاں کہی جا رہیا، پلیز یار، سٹیج کلیئر کر دیو، باقی بہت زیادہ جگہ۔ آ گیا دھانا جٹ، جانا آ دیکھ رہیا، دوجے پاسے راجہ، دونوں منڈے سٹار کبڈی کھلاڑی، لیکن نا، آ صدقے تیرے جٹا، جٹ پورا قائم آ بائی جی۔ دیکھ رہیا حافظ عدنان دھانا جٹ، ودھیا پوائنٹ دا کردا ہویا وادھا۔ آ گیا جناب چودھری ایس اے بھولا صاحب، شانی رندھاوا صاحب، ایہناں دا چہیتا ریڈر، چودھری نور ماہی صاحب، بڑی مہربانی، رانا غلام سرور صاحب اور نال نال جناب چودھری اللہ دتہ ایڈی صاحب، بڑی مہربانی۔ جناب دی پوری سنگت دا دھنواد کردے۔ چل وی گبھروا بول ذرا دھاوا۔ میری جوڑا بائی جی، ایس سمیں دے وچ پوری بلے بلے کرواؤندا ہویا سیانا ریڈر منیا جاندا، لیکن آہ منڈا ٹرائی پوری کردا، گٹا پھڑدا، لیکن نا، نا، پوائنٹ کبڈی دا۔ آ جا ادھر میری، ادھر آ۔ شانی رندھاوا صاحب، 328 والے جیہڑے جیہڑے مان کردے نیں، اوہناں دی طرفوں وی تیرے واسطے مان جائے گا۔ میری اک واری بھائی سٹیج تے آ جا، مہربانی۔ جی، میری ایویں نہیں 70 آ تیرے تے واردا، لکھاں وار دا رندھاوا 28 والا۔ دوجے پاسے آ گیا ای اویس بسرا، ایس سمیں دا سپر سٹار ریڈر، منڈا بسراواں دا، چاچے آصف بسرا دا شیر پت آ گیا ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ چل بسراواں، لگے بھولا اک والا، آ جاندا ای بسرا، ہسدا، نخرے کردا اور کردا پوائنٹ دا وادھا ایس سمیں اویس بسرا اپنی ٹیم دے کھاتے۔ آ گئے دوجے پاسے بلال جٹ، حافظ ڈاکٹر شعیب ایڈووکیٹ صاحب، میاں احتشام چیمہ آسٹریلیا، مانی مین دے یار نالوں جناب، میرے لئی فیر ڈھیراں سارے انعام، متراں دیاں محبتاں دا بہت بہت جی thank you. آیا ای جٹ فیر ایس ویلے، اک پاسے استاد عبدالخالق ٹونی، دنیا بھر دے وچ بہت وڈا نام اوہدی ٹیم دے، پاسے پر ریاض کالا، رحمان سامنے مبشر، مبشر دا بلال جٹ۔ لیکن پوائنٹ جٹ دے کھاتے۔ حاجی لیاقت صاحب سعودی والے، حاجی شاہ صاحب ایہناں دا چہیتا، چودھری عتیق ورک مان کردا نوجوان تے۔ آ گیا دیکھ رہیا اقبال بالا جٹ اور حافظ شاہد محمود صاحب، بڑی مہربانی، تہاڈا وی شکریہ ادا کردے اچے طور تے۔ چل وی جٹا ہو جا قائم ذرا، اگے وی بھولا جٹ بائی جی، بالکل تیار بر تیار۔ ویکھنا پئے گا بھولا جٹ، بھولا جٹ۔ جٹ، ظفر چینی دا شیر منڈا دیکھدا۔ اک چکیا، بلے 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 بلے، کہ بھیڑ پے گیا سانھاں دا۔ کبڈی دے میدان اندر پتہ لگدا اے جاناں دا۔ آہ دیکھو ذرا چوہدری اللہ دتہ صاحب، آہ پوائنٹ ہو گیا بھولے دے کھاتے۔ جی جٹا، جٹا توں سرعام دھکا کردا اے۔ بھولے آ جا۔ بھولے دے راستے۔ بھولے آ جا، بھولے آ جا، بھولا جٹ۔ دوئے پاسے جاڈی مہر، استاد عبدل خالق ٹونی دا تکھا ریڈر جاڈی مہر جانے والا آ گیا ای۔ گرو دا نام بہت وڈا ہویا۔ آوے حافظ شرارتیاں۔ بھا جی، ہیلو۔ ہاں جی، ہاں جی، اپنا کم آپ ہی آپاں خراب کر رہے آں۔ آہ دیکھ، جاڈی مہر پوائنٹ the فائدہ کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ آ گئے نواں چک شورکوٹ، خانہ جٹ آ گئی۔ اگلی ریڈ اتے فیر فاروق راجہ وی کھڑا اے اور ارباب فوجی کھڑا اے اور نال کھڑا بھالو، چار کھڑے آ۔ اور لگا ای چیمپئن آف ٹوبہ، رانے ماجد دی کندھ۔ اور لگا ای ایس سمیں دا میرے چوٹی دا سٹاپر، ٹوبے دی دھرتی آ فاروق راجہ اور خانہ جٹ۔ بیتدا ہویا سماں اور دیکھ کے جوانیاں کھیڈیاں۔ پوائنٹ ہو گیا جی راجے دا۔ راجے آ جا۔ لدھیانے والے یار، قسم لگے، تاڑیاں مارو سارے رل کے یار۔ راجے آ جا، راجے آ جا۔ چوہدری ایس اے بھولا جی، آہ منڈے نے ایران دے خلاف وی بہت تگڑے جپھے مارے۔ اک واری تاڑی مار دیو سٹی لدھیانے والیو، راجے فاروق واسطے تاڑی مار دیو۔ دوئے پاسے نکلیا دیکھدا سیٹھیاں دا پت، چاچے اسلم سیٹھی دی اکھ دا تارا۔ چل وی نوجوانا، بول ذرا دھاوا، عبدالرحمان سیٹھی۔ بھا جی، وڈے کلباں چ منڈا نت میداناں چ کوکے جڑدا۔ اگے دیکھدا نمونے چار ہیلے، کیہڑا کرائے گا بلے بلے، کیہڑا کرائے گا دھن دھن۔ کہ کردے ہون سیانے گلاں، کدے وی کٹیے نہ، لوڑ پین تے یاراں توں کدے پاسا وٹیے نہ، گھر والی دا پیار کدے نہ ونڈیے ہوراں نوں، دھیاں بھیناں سب دیاں سانجھیاں، کدے نہ پرکھیے توراں نوں، کدے نہ پرکھیے توراں نوں۔ ماڈی آ جا، ماڈی آ جا، اپنا نام لے جا اپنے یار کولوں۔ حافظ ڈاکٹر شعیب عبدالکریم صاحب اور جناب اس نال نال میاں احتشام تھیم، جناب آف آسٹریلیا، میرے ڈالر ماردے آ یار۔ آپ شہزاد کولوں اپنا نام لے جا۔ تے شہزاد سونی جی، ویکھو ذرا کبڈی دانے جٹ دی، دانا جٹ، بھالو، بھالو، بھالو تے دانا جٹ۔ آ جاندے جٹ بکرے بلاندا ہویا، پوائنٹ دا کردا وادھا۔ اور تہاڈا اپنا پت بھائی احسن مشتاق جی، بھائی واحد رندھاوے ہوری، کامران ہوراں دا بہت بہت شکریہ، ساڈے انٹرنیشنل میچ ریفری۔ دانے آ جا، اپنا نام لے جا یار، دانے آ جا، اپنا نام لے جا، اپنی شہزاد کولوں۔ آ گئے مہری جوڑا، شانی رندھاوے دا جھوٹا ریڈر آ گیا جے۔ مہری جوڑا دیوی داسا۔ آ دیکھ سامنے ہوئی سنی دہیا، سنی دہیا، کاشی دہیے دا یار۔ تے مہری جوڑا، دیکھ ذرا پٹاکے والی کبڈی۔ پوائنٹ جوڑے دا۔ جوڑے آ جا، اپنا نام لے جا۔ جوڑے آ جا، اپنا انعام لے جا۔ تے دے تو اور بہت بہت زیادہ شکریہ چوہدری شانی رندھاوا صاحب، چوہدری اصغر بھولا صاحب۔ واٹر بریک تے نمبر دسیے تہانوں۔ واٹر بریک جی زندہ باد جی، نمبر سانجھے کر دیو۔ اور آن والے تمام دوستاں دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ 5 پوائنٹ ہے جی۔ آزاد کبڈی کلب 409 اور رجحانہ سٹی افضل خالق ٹونی دے پوائنٹ ہے جی 9۔ تاڑی مارو، 4 پوائنٹ رجحانے دے جیہڑے اس ٹائم اتے ہے، 5-9۔ پروفیسر سعید صاحب، ایہناں دی طرفوں وی انعام جا رہیا مہری واسطے۔ شانی رندھاوا صاحب، ایہناں دی طرفوں وی حوصلہ افزائی، بڑی مہربانی۔ اور اج دا بہت ودھیا بھائی کبڈی کپ، جنے وی ویر ساڈے لائیو جڑے نیں، ایہناں دا وی دھنواد کردے، شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ اور جنے وی ساڈے ویر وکھ وکھ پنڈاں توں، وکھ وکھ چکاں توں آئے نیں، سب دا شکریہ ادا کردے جو کبڈی نوں پسند کردے نیں، بڑی مہربانی۔ تاں جی ہن میچ شروع کرا دیو، میچ شروع کراؤ جی۔ چوہدری حنیف ماگل صاحب، بڑی مہربانی، سعودیہ توں لائیو جڑے نیں۔ حاجی شاہد صاحب سعودیہ والے، حاجی لیاقت صاحب سعودیہ والے، بھائی بلال جٹ دے جھوٹے پروموٹر، ایہناں دا وی دھنواد کردے، بڑی مہربانی۔ بھائی میچ شروع کراؤ جی۔ تے پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلھاں وانگ اکائی اے زندگی۔ ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کندھ سرپائی اے زندگی۔ دشمن دی اکھ وچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ جی، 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 جی۔ جی، میچ شروع رہن دیو بھا جی، میچ شروع کراؤ، مہربانی۔ ہاں جی بھائی وہاب جی، میچ آپاں ہن کرائیے شروع۔ جناب بہت بہت شکریہ چوہدری مبارک علی ماکھا صاحب، جناب ودھیا محبتاں پریتاں دا بہت بہت شکریہ۔ حافظ ڈاکٹر شیر ایڈووکیٹ صاحب، میاں تشان تھیم آف آسٹریلیا، اور میرا ویرا جی حاجی خرم آف سعودیہ، سابقہ کبڈی کھڈاری آ پردھان، جناب سعودیہ توں لائیو چس لے رہے آ۔ لے بئی آ گیا جی اویس بسرا، آ گئے ایس ویلے دا سٹار ریڈر۔ کہندا بوہتے بوہتے ہوندے آ دھرتی دا بھار جگ تے، تاں روز روز ہوندے نہیں او فنکار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ ہاں، تہاڈا اپنا سٹار حافظ ڈاکٹر شعیب دا آ گیا یار، میاں تشان تھیم دا یار، مانی مہر دا دھاوا ایس ویلے، منڈا رائیاں دا، چڑھ چڑھ پاؤندا ریڈاں، مار مار ہلے، پنڈ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت ہے پنجاب دے ماں دا جو لاڑا، جمے کیہڑا جیہڑا بھار مانی دا جھلے۔ آ پراں ہٹ جا نی پھل چڑھیے، منڈے دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ مانی دا 5000 روپیہ ڈاکٹر شعیب صاحب ولوں۔ اویس بسرا اپنی ریڈ تے، توں وی پیسے لے جا کے یار پچھلی ریڈ تے۔ چل وی عثمان شاہ جٹ آ گیا، دیکھ رہا بھائی جی جٹاں دا پت کھیڈ میدان دے وچ بالکل تیار بر تیار۔ اگے دیکھ رہا منڈے نے سوہنا پریس ماریا، لیکن راجہ فاروق، راجہ فاروق ٹرائی پوری، لیکن پوائنٹ ہو گیا دھاوی دے کھاتے، پوائنٹ کبڈر دا۔ اقبال بالا جٹ فیر ودھیا پوائنٹ the کردا ہویا وادھا۔ اور ملک لائتا صاحب، بڑی مہربانی، تہاڈی محبت نوں سلام پیش کردے آں جو بہت مان محبت دیندے نیں۔ آ گیا ریڈ تے جانی اندرا، چوہدری مبارک علی ماکھا جٹ صاحب، بڑی مہربانی، رانا افضل صاحب اور کاشی جٹ ساڈا یار۔ اور انشاءاللہ جتھے ٹوبے والے دا 50,000 روپے دے نال مان سنمان۔ آ دیکھ رہا منڈے نے سامنے کیتا منصور جٹ، منصور جٹ جیہنے نیشنل دے وچ وی بلے بلے کروائی آ، لیکن دوجے پاسے منڈا جانی آ، تیرے صدقے جانی اندرا۔ پوائنٹ ہو گیا استاد عبدالخالق ٹونی دی۔ ہاں، پوائنٹ ہو گیا لیجنڈ کبڈی کھڈاری استاد عبدالخالق ٹونی۔ آ جا جانی، آ جا جانی، آ جا۔ حافظ شہزاد کول وی لینے آ اور حافظ ڈاکٹر شعیب ایڈووکیٹ صاحب کولوں وی، میاں تشان تھیم آف آسٹریلیا، اوہناں ولوں وی میرے پیسے لینے آ۔ آئی رانا ماجد، اوہدیاں ٹریننگاں، آہ سامنے اکو گرو دے چیلے اک دوجے دے سامنے۔ فاروق راجہ، خانہ جٹ، آ جاندا ای جٹ، آ جاندا ای جٹ، پوائنٹ the کردا ہویا وادھا ایس ویلے 409 آزاد کبڈی کلب دے کھاتے۔ آیا ای جٹ، جان دو کبڈیاں پوریاں ہو لین دیا کر۔ آیا ای بلا جٹ، آیا ای جٹ، کہندا سکڑاں تے بولدی جوانی جٹ دی، ایویں تیری دنیا دیوانی جٹ دی۔ اڑب سبھا ہے نشانی جٹ دی، ایویں نہیں اوہ دنیا دیوانی جٹ دی۔ ہاں جی، آ جا وی بلال، آ جا بلال، آ جا، اپنا انعام لے جا۔ عتیق میرے کیمی دیوانہ اپنے پت دا۔ آ جا وی بلال، اپنا انعام لے جا۔ چاند آئے دھانا جٹ توڑ دتے۔ جی عدنان دھانا جٹ، چل وی جٹا ہویا یارا قائم کھیڈ میدان دے وچ۔ ایہہ وی منڈا بہت بئی سیانا ریڈر منیا جاندا۔ کھیڈ میدان دے وچ دیکھدا 72 کھلاڑیاں ہوئیاں باہاں اور اگے چار جاپھی، فوجی ارباب ورگے، ڈھولے جٹ ورگے، بلال فوجی ورگے ہیرے۔ آہ 2 نمبر توں دیکھ رہا فوجی، فوجی آرمی والا پوری ٹرائی کردا ہے، لیکن پوائنٹ دھاوی دا، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ دیکھ رہا بائی جی جوانی اج پٹاں تے تھاپیاں ماردے ہوئے، اج پورا مار دیندے ہوئے۔ جٹا آ جا، انعام لے لے اپنا۔ جٹا آن کے اپنا انعام لے بھائی۔ شہزاد صاحب، ایہناں دی طرفوں شہزاد سونی صاحب، بڑی مہربانی۔ آ گیا دیکھ رہا کھیڈ میدان دے وچ مہری جوڑا۔ چل وی گبھرو دا بول ذرا دھاوا، کہ چمکور ٹہنیاں کئی گجھے تیر چلاندے آ، اندروں جیلس کردے اتوں پیار ودھاندے آ۔ بوہتا مونہہ نہ لائیں کسے نوں، کتے دھوکھا نہ کھا جاویں۔ گجھیاں لائیاں اوقاتاں توں، گھوڑے جان پچھانے نسلاں توں، تے بندے گلاں باتاں توں۔ پوائنٹ ہو گیا مہری جوڑے دے کھاتے۔ ہاں جی، بندے گلاں باتاں توں۔ جناب مہری جوڑا پوائنٹ the کردا ہویا وادھا اور میاں نشان تھیم آف آسٹریلیا جناب لائیو چس لے رہے اج دے کھیڈ کپ دی۔ اج دے اسٹل بھولے دی دھرتی اتے چن تاریاں دی لوہے رات دا دوا سبھا، لیکن کبڈی دے ویرے رونقاں لائیاں اج رجانے دی دھرتی دے اتے۔ آیا منڈا ریڈ اتے ایس ویلے فیر کہ جیہنوں پھڑن لئی ویرے رات سوچنا پیندا، صبح بسے نوں پھڑنا۔ راجہ سامنے ہویا، اکو جیہے سٹار اک دوجے دے سامنے، اکو جیہیاں جوانیاں وے۔ آ پر بسرا دا فیر بسرا ای آ۔ آ جاندا ای بسرے، آ جا یار، تاڑیاں مار سارے رل کے یار بسرے لئی۔ بسرے آ جا۔ آ جا، بسرے آ جا، بھرا آرام نال آ جا، کہ ایویں نہیں، ایویں نہیں سپیکراں چ ناں چلدا، کیتیاں نیں محنتاں تاں چلدا۔ بسرے آ جا، بھرا انعام لے گا۔ دوئے پاسے تہاڈا اپنا پتر، تہاڈا اپنا مان، تہاڈا فخر ایس ویلے مانی مہر دا دھاوا ایس ویلے کھیڈ دے میدان دے وچ کیہڑا لگدا مینوں؟ اوہ لگے منصور جٹ ویرے کتھے آ جاندا ای نچدا ٹپدا۔ مانی آ جا، آ جا۔ ڈاکٹر شیخ صاحب ایڈووکیٹ صاحب ولوں اور میاں تشار فلیم آسٹریلیا نال وی جائے گا انعام اور حافظ جناب شہزاد صاحب کولوں وی جائے گا مانی مہر لئی انعام۔ جی اقبال بالا جٹ، چل وی نوجواناں بول ذرا دھاوا۔ اور سٹیج تے بیٹھے تمام مہماناں دا شکریہ ادا کراں گا۔ آہ دیکھ رہیا فوجی، فوجی ذیشان صاحب دا چہیتا جاپھی، لیکن پوائنٹ جو دھاوی دے کھاتے، پوائنٹ کمانڈر دا۔ آن والے جنے وی ساڈے ویر، آ بئی ادھر انعام لے۔ جٹا ادھر آ جا، انعام لے لا۔ مہربانی۔ حافظ شہزاد صاحب، ایہناں دی پوری سنگت دی طرفوں انعام جائے گا۔ اور پروفیسر سعید صاحب جو میچ انجوائے کر رہے نیں، بڑی مہربانی۔ اور رانا غلام سرور صاحب، محبت دا شکریہ، بڑی مہربانی۔ اور اللہ تیری صاحب، تہاڈی محبت نوں سلام آ۔ اور دوجے پاسے چانی اندرا، دیکھ رہیا بائی جی مہر پرویز دا پت کھیڈ میدان دے وچ بالکل تیار بر تیار منڈا۔ پوائنٹ دھاوی دا، پوائنٹ ہو گیا چانی اندرے دے کھاتے۔ گاڈی آ جا۔ اک منٹ علی، چوہدری یاسین بھولا صاحب، ایہناں دی پوری سنگت دا شکریہ ادا کردے، چوہدری نور ماہی صاحب جو سپیشل تشریف لے کے آئے، بڑی مہربانی۔ پروفیسر سعید صاحب، بڑی مہربانی۔ اور شانی رندھاوا صاحب، تہاڈی محبت دا شکریہ ادا کردے اچے طور تے، بڑی مہربانی۔ دوجے پاسے دیکھ رہیا جٹ، دونوں منڈے جٹاں دے بائی جی، جٹ اج پورے کیف ہوئے آ۔ بلے بلے بھولا جٹ، بھولا جٹ، کہ اکھ لڑ جے تے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ ملک لائتا صاحب، آ دیکھو یار اج پورا جوانیاں دے بھیڑ، دھن دھن والا ماحول، بہہ جا بہہ جا کھیڈ میدان دے وچ۔ جی چوہدری اصغر بھولا صاحب، تہاڈی آمد دا، تہاڈے پیار دا بہت بہت شکریہ، بے حد مشکور، اور ساری ٹیم دا بہت بہت شکریہ۔ لے وی کبڈی جیہڑی کنٹینیو اے، مہری جوڑا آ گیا جے، دیوی داسیا منڈا عتیق پاوا انگلینڈ توں اپنے یار دی کبڈی دیکھ رہیا۔ عتیق پاوے دا یار مہری جوڑا، سنی دہیا، رالا تاں جٹ، جٹ تاں رالا، دوویں قوماں ویرے انکھیاں، پر رالا، رالا، رالا۔ پوائنٹ رانے دے کھاتے، پوائنٹ ہو گیا جناب دھاوی دا۔ مہری آ جا، اپنا انعام آ جا۔ آ گئے دوئے پاسے حاجی عبدالغفور جٹ دا شیر پت، عثمان جٹ سودیا والے دا ویرے چہیتا، اور جناب مہت کالو یو کے پونڈا والے پروموٹر دا چہیتا ریڈر آ گیا ای۔ دانا جٹ، استاد فاروق ریاض کالو دا اپنا شاگرد، اپنی توپ، اور سامنے ہویا اے منڈا فوجی ارباب پر دانا جٹ۔ آ جاندے بکرے بلوندا، نچدا ٹپدا بھنگڑے لاؤندا۔ علی، اک منٹ، جٹا ادھر آ، بھائی عدنان جی ادھر آؤ۔ اور چوہدری اللہ دتہ اے ڈی صاحب، ساڈے اوہ پروموٹر جنہاں نے ہر دھپ چھاں دے وچ کبڈی نوں پروموٹ کیتا، جناب دی طرفوں انعام جائے گا دانے جٹ واسطے۔ چل وی تنظیم مہر دیکھ رہیا، 36 گروپاں والا منڈا، استاد عبدالخالق ٹونی دا شاگرد، آہ وی منڈا آرمی دے وچ بلے بلے کرواندا۔ اگے دیکھ رہیا بائی جی چار جاپھی، منصور جٹ ورگے سٹار کھڑے آ۔ منصور جٹ، منصور جٹ بلے بلے کرواندا ہویا، پوائنٹ دھاوی دا، پوائنٹ کمانڈر دے کھاتے۔ ادھر آئے گا جناب چوہدری اللہ دتہ اے ڈی صاحب، ایہناں دی طرفوں وی حوصلہ افزائی 500 روپیہ، مان سیوا محبت۔ ہاں جی۔ تنظیم بھائی تسی آ۔ تنظیم مہر اپنا لے گا انعام جناب ملک صاحب کولوں، ملک اے ڈی صاحب، چوہدری شاہد رضا۔ ہیلو۔ Hello, hello, hello. جی تنظیم بھائی ادھر آؤ جی۔ اور ملک اللہ دتہ اے ڈی صاحب، ساڈے اوہ پروموٹر جنہاں نے ہر دھپ چھاں دے وچ کبڈی نوں پروموٹ کیتا، ایہناں دی طرفوں انعام جائے گا۔ اور میرے واسطے وی 5000 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ جناب دی محبت نوں سلام پیش کردے آں۔ دوجے پاسے دیکھ رہیا بھولا جٹ، بھولا جٹ سامنے کیتا آ دونیں منڈے جٹاں دے۔ ظفر چیری مان کردا بھولے جٹ تے۔ آہ وی بائی جی سٹار کبڈی کھلاڑی، لیکن پوائنٹ ہو گیا دھاوی دے کھاتے جی علی بھائی۔ ہاں جی، بسرا، آ صدقے بسریا آ جا، بسریا آ جا۔ او بسرے آ جا۔ ایہہ بس اینا کو ویکھدا، باقی دل چوں ہسدا ای ہوندا۔ بسرے دی تاڑی مارو سارے رل کے یار۔ ایہہ ہسدا ای رہندا، نالے نخرے جیہے کردا۔ ایویں نہیں زمانہ ایہدی کھیڈ تے مردا۔ اور ہاف سمیں چ جتے ٹوبے والے دا وی 50,000 روپے نال جیہڑی اے مان سیوا کیتی جا رہی اے مبارک علی ماکا صاحب ولوں۔ مان سمان آ جناب ہاف سمیں دے وچ۔ ملک الاکبر صاحب، لوو چس کبڈی دی۔ تہاڈا اپنا پتر، تہاڈا اپنا شیر آ جاندا ای مانی مہر۔ یار تاڑیاں مارو سارے رل کے یار۔ مانی آ جا، مانی آ جا۔ 50 ڈالر جناب جان گے رب ساڈا میاں۔